کہ طلب دی تلخی کو جان امرت جے کر پیویجے غزل لکھیجے مہربانی صحیح طلب دی تلخ مہربانی صحیح طلب دی تلخی کو جان امرت جے کر پیویجے غزل لکھیجے نکور کا وزت عکس تیدا دکھا دیویجے غزل لکھیجے اللہ خلا وچ اچھال دیون کمال کہنی اللہ خلا وچ اچھال دیون کمال کہنی خلا کو بھرنا اللہ کہیں دے اللہ علیجے غزل لکھیجے مہربانی صحیح اللہ خلا وچ اچھال دیون کمال کہنی خلا کو بھرنا اللہ کہیں دے اللہ علیجے غزل لکھیجے جے نہ سچے سوں تا ایک دہاڑے ایمانی ون کو ولہیٹ ویسی جے نہ سچے سوں تا ایک دہاڑے ایمانی ون کو ولہیٹ ویسی منافقت دی وگھر دی بوٹی منڈو پٹیجے غزل لکھیجے منافقت دی وگھر دی بوٹی منڈو پٹیجے غزل لکھیجے ایویں نظر دے مدام کولوں مزاج مجنوں خاموش تھی گئے ایویں نظر دے مدام کولوں مزاج مجنوں خاموش تھی گئے سجاک لیلا دے شہر ونج کے پتھر جھلیجے غزل لکھیجے